پیاس دا خیال آ گیا، آنو محمد دی پیاس دا خیال آ گیا، سیدہ زینب دی پیاس دا خیال آ گیا، سیدہ سہربانو دی پیاس دا خیال آ گیا، ام لیلہ دی پیاس دا خیال آ گیا۔ آپ کہنے لگے نہیں نہیں نہیں، چکیا مشکیزہ بیٹھ کے گھوڑے دے اتے، دوڑایا انہوں نے گھوڑا، ظالمہ نے پہلے گھوڑے دیاں لتاں کٹ دیتیاں، آپ نے ہتھاں تے پکڑ کے مشکیزہ ایک ہاتھ نال تلوار پہ چلا دینے، دوجے ہاتھ وچ مشکیزہ پکڑیا ہویا ہے، کسی طریقے نال خیمے پہنچ جائیے، ایک ظالم نے تلوار ماری ہے، حضرت عباس دا بازو قلم کر دیتا، آپ نے دوسرے ہاتھ وچ مشکیزہ پکڑ لیا، ظالم نے تلوار ماری ہے، آپ دا دوسرا بازو بھی قلم کر دیتا، آپ نے دندہ وچ مشکیزہ پھنسا کے دوڑ دی کوشش کی تھی، ایک ظالم نے نشانہ لایا، مشکیزہ پانی والا پھٹ گیا، پھر ایک ظالم نے نشانہ لایا، آپ دے سینے وچ تیر لگیا، ظالمہ نے حضرت عباس تے ہاتھ بھی کٹ دیتے، گردن بھی کٹ دیتی، پیر بھی کٹ دیتے، جام شہادت نوش کر لیا، کہنے لگے حسین اپنے ساکی نو چک کے لے جا، دل تے یاد رکھو ویر حسین دا ہوئے ناؤ دا عباس ہوئے، جدو آپ نے آکے چادر بچھائی اپنے ویر دی لاش نو ٹکڑیاں نو کٹھیاں کیتا، میاں بھائی تے بھائی ہوندے نے، بھائی بھائیاں دے پیار ونڈاں دے، بھائی بھائیاں دیاں باواں، سر دا تاج باپ محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، سر دا تاج باپ محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ میں بالکل مختصر بیان پیا کرنا وا، چوکے آپ دی لاش گٹھڑی بن کے خیمے وچ رکھی، فرمایا آپ تے پانی نہیں لے کے آیا، خود حوض کوثر تے پانی پین واسطے چلا گیا ہے۔ جدو مستورات نے ویکھیا حضرت عباس دے ٹکڑے ہو گئے نے، حضرت حسین نے فرمایا خبردار کسے دی آواز خیمیوں باہر نہ جاوے، اسی اس فاطمہ دی اولاد ہیں جدا اقبال باہر نکلے تے سورج بھی شرم کر دائے، اسی اس نانے دی اولاد ہیں جنہیں آکھے عورت اچھی قرآن بھی نہ پڑھے، عورت چھنکاردار زیور پا کے باہر نہ آوے، عورت خوشبودار تیل لا کے باہر نہ آوے، اسی اس خاندان دے لوگ ہیں۔ اچھا جی صبر دی تلقین ہو گئی ہے، اس تو بعد دن چڑھدا گیا، سورج اپنیاں تپشاں تے گرمیاں برساندا گیا، ریت بھی گرم ہوندی گئی ہے، واہ حسین